سعد رفیق وزیر ہے لیکن جدو انہوں کا اجلاس ہویا تو اخبار لکھے سی اس ویلے کمپیئر بنے ہوئے سی تے اتنے ساڑھے سنی انگوٹھے نہیں چمدے اپنی ذات واسطے وزیر بھی نواز شریف دا کمپیئر بن گیا تو سا حضور نال کی پیار کیتا ہے میں نے دسو ہاں جی وزیر ہو کے کمپیئرنگ کر رہا دونوں خوش کر رہا نکے تے وڈے نو کہ اسی جناب وزیر ضرور ہے لیکن تواڈے درد اسی خادم تو سا کی کیتا ہے کلمہ پڑھ کے میں نے تسی سمجھاؤ ہاں تے او تا موقع آیا مفاد دکھاتے رہو تا کمپیئر بھی بن گیا تے تسا حضور دے انگوٹھے کیوں نہ چومے تواڈے نال کسے گل کیتی تسی او دے نال اکھاں چکھاں پا کے ناموس رسالت دی گل کیوں نہیں کیتی تواڈے سامنے انہاں دے یاراں نے گل کیتی تے تسا ختم نبوت تے کھڑ کے انج گل کیوں نہیں کیتی انہاں چوراں دا تانوں خیال سی تے محمد عربی دی عزت دا تانوں کوئی خیال نہیں ہے اے میں پڑھ کے حیران ہویا کہ ساڈے مولوی مسیت چاہے ہوئے نا جا نماز ٹیڑی پئی ہوئی تے امام صاحب وہ نہیں سیدھی کردے کہندے اے بھی مؤذن دا کام ہے تے خطیب مسیتی پہ ہوئے نا کوئی جھاڑو تے خطیب جھاڑو مسیتی نہیں دیندا تے میں کہا ویکھو اپنے مفاد دی خاطر لوگ وزیر بھی کمپیئر بن جاندے تے مولوی مسیتی داخل ہونے تے بعد تے پیر صاحب تے ویسے ہی فارغ ہیں ہاں جی پیر صاحب تے اتنے مقدس آدمی ہیں کہ او تے باہر جے ختم نبوت دی خاطر نکلن تے حضرت صاحب پھر اوتھے جے آنسو گیس دے شیل آ جائے کیوں جی اوتھے آنسو گیس دا حضرت صاحب نو شیل آ جائے 20 قسم دا جبے پائے تے حضرت صاحب دا 5 لاکھ مرید ہے جے حضرت صاحب جو حجرے تو باہر آ گئے تے حضرت صاحب نو کوئی شیل آ کے لگ گیا تو پھر تے حضرت صاحب دا بچنا کیوے میں نو دس ہوئے امیر حمزہ دے جگر دے ٹکڑے کیوں ہوئے کیوں جی ہاں تیرا پیر اتنا مقدس کدوں دا بنے ہاں میں نو دس جڑا ختم نبوت دی خاطر بھی نہ نکلیا تے ناموس رسالت دی خاطر بھی نہ نکلیا تے مسجد دے سپیکر اترن تے بھی نہ نکلیا تے یہود و نصارہ دی ایجنٹی کرن والے حکمراناں نو اف بھی نہ کہہ سکیا تے جیڑا جناب یہود و نصارہ دے ایجنٹاں نو ووٹ بھی ہو اگر قوت فرعون کی در پردہ مرید تے مریداں نو کہہ نہیں جس کو مرضی آپ ووٹ دے دے یعنی ایک طرف تحریک لبیک یا رسول اللہ کھڑی دوسری طرف ختم نبوت دے ڈاکو کھڑے ممتاز نو پھٹے لان والے کھڑے اور جناب سندھ اسمبلی جھولی منان والے کھڑے تے پیر اسلام دا محافظ کی کہندا تانوں جدھر دل کرے ووٹ دیو محمد عربی دے دین نو ووٹ تو نہ دیوا سکیا تو دس تو کیڑے اسلام دا محافظ ہے مینوں بھی دس تو کیڑے اسلام دا پیر ہے تو مینوں بھی دس تو کیڑی قوم دی رہنمائی کیتی تو مینوں بھی دس تو کیڑا شیخ الحدیث ہے تو مینوں بھی دس کیڑیاں حدیثاں پڑھائیاں نو کہ تاریخ لبیک یا رسول اللہ دے نال کھڑا ہونا قوم کو کہتا ہے آپ کا جدھر دل کرے تو جدھر دل تو آپ کو پتہ ہے جو کھڑے ہیں جو حق اور باطل کے درمیان پیر تمیز بھی نہ کر سکا ہاں جی حق اور باطل کے درمیان اپنے مریدوں کو بتا بھی نہ سکا کہ جنہوں نے ختم نبوت پر ڈاکے ڈالے پترو تسی میرے مرید انہوں نے ووٹ نہیں دینے ووٹ انہوں نے دینے جن 8 لاشاں چاہیے یہ صورتحال خوفناک دردناک بنائی جا رہی ہے اور آپ تاریخ لبیک یا رسول اللہ کے ساتھ کھڑے ہوں اور بڑی دلیری کے ساتھ کھڑے ہوں ہاں تسی ساڑھے کمپیئر تے بنو نا یار او کمپیری تے چند دن مک جانی ہاں جی میں انہوں بھی جاننا ہے جڑا کمپیئر بنیا اے جتھے راندا سی میں اتھے لوہاری انہوں بھی جاننا سارا کچھ وہ تو ضرورت ہی نہیں ذاتی آپ تے گل کرن دی میں انہوں بھی جاننا ہے تے پورے خاندان نوں بھی جاننا اے اپنی ذات دی خاطر وزارت بھول کے کمپیئر بن گیا تسی محمد عربی دے کمپیئر کیوں نہ بنے ہاں اور تسی جتھے گئے تے تسا کمپیئرنگ کیوں نہ کیتی کہ نہیں جی نہیں اے ڈاکوان ختم نبوت دے نہیں جی نہیں اے ناموس رسالت دے جناب ڈاکوان اے رسول اللہ دے دین دے غدارن اے یہود و نصارہ دے ایجنٹن تسا اے لفظ کیوں نہ بول سکے ہاں جی تسا چوراں دیاں لوکاں ترجمانیاں کیتیاں چوراں دے لوگ نال کھڑے ہو گئے ایتھے شیخو پورے دا سندھیلا بھوک ہڑتال کیتی بیٹھا اپنے لیڈر واسطے تسی رسول اللہ دی عزت واسطے پرچی بھی نہ دے سکے وہ کہدا میں اسے نو لیڈر مننا بھکا اتنے لیٹا پیا ہاں جی اُدیاں تصویراں آ رہی ہیں تسا حضور دی عزت واسطے کیا کیتا ہے کدی ضرور گریبان چ پوچھنا کہ میں کس منہ نال قبر چ حضور نو پہچانا گا کیا میرے اندر کوئی ایسی بات ہے کہ میں اس ویلے کہاں گا میرے نبی ون کیوں جی کیا قیامت والے دن میرے کو منہ ہے کہ میری زبان ایڈی باہر ہوئے گی تو میں پھر حضور کو جاواں گا کہ حضور حوض کوثر دا جام مینوں ہی پلا دو کیا جدو تو پھسے ہوئے گا میزان ہوتے تو اس گل تک تیرے اندر کوئی ہے کہ تو حضور دی بارگاہ میں کہیں حضور میرے نامہ اعمال کوئی نہیں آج کرم فرماؤ تو کیا اس منہ نال پل صراط تے جا کے کہیں گا حضور میں گزرن لگا میرے تے بھی کرم فرماؤ اے ساریاں گلاں میں تواڈے واسطے ایک اعلان کر رہا پوری امت واسطے اگر ایک قیامت والے دن قبر وچ حضور دا سامنا کرن دی کوئی دم خم ہے تو پھر ٹھیک جے نہیں تو پھر آج اسی تانوں دعوت دے رہا ہے آج لے ان کی پناہ اس دن پھر چیخن نال کچھ نہیں ہونا
اس دن پھر چیخن نال کوئی نہیں. آلہ حضرت ایک گل طے کر گئے, فرمایا جے چاہندا ہے قبر تے حشر دی شرمندگی تینوں نہ ہوئے تے تو ذلیل نہ ہوئے پوری دنیا دے سامنے, تو پھر آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے, پھر نہ مانیں گے قیامت میں اگر مانگ گئے.